اسلام تیری نبض نہ ڈوبے گی حشر تک، کہ تیری رگوں میں رواں ہے خون صحابہ کا۔ کہو انشاءاللہ، آواز آئے انشاءاللہ۔ اے اسلام اسلام تیری نبض نہ ڈوبے گی حشر تک، انشاءاللہ نہ ڈوبے گی حشر تک، کرری رگوں میں رواں ہے خون صحابہ کا۔ واللہ واللہ اللہ کی قسم، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب توحید و رسالت دا تعارف تے وکیل، توحید و رسالت دا تعارف تے وکیل، اسلام دی سچائی دی اصحاب دلیل، اسلام دی سچائی دی اصحاب دلیل، اصحاب دلیل محفوظ کے تحسین چ قرآن صحابہ۔ اسلام دی سچائی دی اصحاب دلیل، اسلام دی سچائی دی اصحاب دلیل، اصحاب دلیل محفوظ کی تحسین چ قرآن صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا زور سے کہو سبحان اللہ۔ کونین دے سردار دے منظور نظر ہیں، کونین دے سردار دے منظور نظر ہیں، کونین دے سردار دے منظور نظر ہیں، سرکار دو عالم دی امینت دا سمر ہیں، سرکار دو عالم دی امینت دا سمر ہیں، محنت دا سمر ہیں، ہر آن رسول اللہ تو قربان صحابہ۔ غور سے سمر ہیں، محنت دا سمر ہیں، ہر آن رسول اللہ تو قربان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، دین تے ایمان صحابہ، دین تے ایمان صحابہ، محبوب نبی
پاک دی شان صحابہ واللہ میرا دوڑ دوالو بڑا معلوماتی شعر پوری توجہ کرنا چھوڑے نہ بہل بر چھوڑے نہ بہل بر سہارا تے جزیرے چھوڑے نہ بہر بر سہارا تے جزیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے ہن کون سفیرے بت ڈھاک دتی مندر چ آزاد صحابہ مندر چ آزان صحابہ بڑی تکلیف ہوئی ہے اس کو ہمارے بتوں کو توڑا گیا اس نے بھی کہا مجبور ہوں میری ماں نے میرے باپ نے میرا نام عمر رکھا تھا بولتے نہیں ہو آپ کام کی بات پہ نہیں بولتے میرے ماں باپ نے میرا نام عمر رکھا تھا بتوں کو توڑنا ہمارا مذہب ہے ہم اس جگہ پہ خدا کا نام بلند کرتے ہیں یہ کچھ بھی نہیں ہے خدا ایک ہے عبادت کے لائق وہی ہے سجدے کے لائق وہی ہے کوٹدو کی مسجد میں اذان دینا آسان صحراؤں میں اذان دینا آسان گھر میں اذان دینا آسان اپنے کمرے میں کھڑے ہو کر اذان دینا آسان لیکن کسی کلیسا میں کسی گرجا گھر میں بتوں کو پاش پاش کر کے کہنا اللہ اکبر اللہ اکبر ہائے صحابہ توجہ میرا ویر بار برسارا تے جزیرے ہن کون رسالت دم مبلغ تے سفیرے ہن کون رسالت اے کون رسالت اے کون رسالت دے مبلغ تے سفیرے ہن کون سفیرے بت ڈھاک دتی مندر چ آزان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ ایمان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ ماں باپ وطن خیش تے اولاد بھلا گئے ماں باپ وطن خیش تی اولاد بھلا گئے باپ وطن خیش تی اولاد بھلا گئے مغرب کو لوں توجہ مغرب کو لوں او مشرق تئی دین پھیلا گئے مغرب کو لوں مشرق تئی دین پھیلا گئے مغرب کو لوں مشرق تئی دین پھیلا گئے مغرب کو لوں مشرق تئی دین پھیلا گئے ہاں دین پھیلا گئے کیتا ہے مسلمان تے سال صحابہ کیتا ہے مسلمان تے شان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ میرا واللہ میرا واللہ میرا واللہ میرا واللہ میرا دین دی شان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ اور توجہ ہے بھائی سنو افریقہ تے ایران تے ہند چین تے جاپان افریقہ تے ایران تے ہند چین تے جاپان احنف بن قیس
تے پشاور پہنچ ملتان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ دین تے ایمان صحابہ دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ اور اصحاب نگر ہوند تے اسلام نہ ہوندا اصحاب نگر ہوندے تے اسلام نہ ہوندا اصحاب نگر ہوند تے اسلام نہ ہوندا گھر گھر اج عقد پیغام نہ ہوندا گھر گھر اج عقد پیغام نہ ہوندا پیغام نہ ہوندا سانو بھی بنایا ہے مسلمان صحابہ سانو بھی بنایا ہے مسلمان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ تھوڑا دوالو توجہ کرنا جنگلاں دے درندے بھی حیا کر دے جنا جنگلاں دے درندے بھی حیا کر دے جنا دا افسوس شرم کر دے نہ انسان انہاں دا افسوس شرم کر دے نہ انسان انہاں دا انسان انہاں دا کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ ہے کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ ہیرو یرموک حنین حد بدر دے ہیرو یرموک حنین حد بدر دے ہیرو یرموک حنین حد بدر دے غازی بھی مجاہد بھی عجاباد نظر دے غازی بھی مجاہد بھی عجاباد نظر دے جاباز نظر دے جل جل کے انگاریات دیتی جان صحابہ جل جل کے انگاریات دیتی جان صحابہ محبوب نبی پاک دی شان صحابہ واللہ اور ابو بکر عمر بولو ادھر کیا دیکھ رہے ہو ادھر کیا ہے بھائی سبحان اللہ بلند آواز سے ابو بکر عمر ہائے ابو بکر عمر عثمان علی صفدر پیارے بکر عمر عثمان علی صفدر پیارے مدنی دی خلافت دے چمکدار ستارے مدنی دی خلافت دے چمکدار ستارے سب روشن تارے صدیق مگر دس دے سلطان صحابہ زور سے سارے یار نبی نو پیارے پر یار غار دے کیا کہنے جن منگیا لڑکا بیدانپ کے اس عمر جرار دے کیا کہنے ہاتھ محبوب دا ہاتھ بڑیا عثمان دے پیار دے کیا کہنے جنو طاہر آقا ویرا تھے حیدر کرار دے کیا کہنے اور بت عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دے عشق کمالے طاہر یارے
غار والی دند راسن لوگ مثالے کو بہار یہاں دلائیا دیتا کردہ سارا مالے ہاں اتنا پختہ سنگت دا ستا اج بھی رسول دے نال صدیق مگر جس دا سلطان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ حسنین کریمین دا طاہر ہے دیوان حسنین کریمین دا طاہر ہے دیوانہ حسنین کریمین دا طاہر ہے دیوانہ اصحاب تے ازواج تے سب آل دبانا سب آل دبانا اللہ تے نبی پاک دی پہچان صحابہ اللہ تے نبی پاک دی پہچان صحابہ محبوب نبی پاک دی ذیشان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دی ذیشان صحابہ